ياسين والقرآن الحكيم یاسین قسم ہے قرآن دی جیڑا حکمت نال بھریا ہوئے إنك لمن المرسلين على صراط مستقيم اے رسول بے شک تو بھیجے ہوئے رسولاں وچوں ہیں سیدھے راہ تے ہیں تنزيل العزيز الرحيم این قرآن کو بہوں زبردست تے ہمیشہ رحمت کرن والے نازل کیتے لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون تا جو تو اے جی قوم کو ڈرامیں جنہ دے پیو ڈاڈیاں کو نہیں ڈرایا چتایا گیا این گالوں او غفلت وچ ہیں لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون تحقیق انہاں وچوں اکثر دے اتے اللہ دا قول ثابت تھی چکے بس او ایمان نہیں گھنا دے إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون بے شک اساں انہاں دیاں گچیاں وچ گلاویں گھت دتے ہیں اتے او کھاڑی توڑے پھسے ہوئے ہیں این طرح انہاں دے سر بھی اچے کسے ہوئے ہیں وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون آتے اساں ہک کندھی انہاں دے اگوں اسار چھوڑی تے ہک کندھی انہاں دے پچھوں بھی بس انہاں کو کج چھوڑے او تا دیکھ بھی نہیں سکتے وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون آتے انہاں کیتے برابر ہے چاہے تو انہاں کو نصیحت کریں یا نہ کریں او اصل ایمان نہ گھن آسن إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشروا بمغفرة وأجر كريم بے شک تو ماز اوکو ڈرا سکدے جیڑا جو تیری نصیحت اتے چل دے اتے بہوں مہربان رب کنوں بغیر ڈٹھے ڈر دے بس اوکو خوشخبری سنا دے بخشش دی تے وڈی عزت والے ثواب دی إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين بے شک اساں مویاں کو جوا ڈیون والے ہیں آتے لکھ گھندے ہیں جو کچھ او اگوں کیتے بھیجیندے ہیں آتے جو کچھ پچھوں نشانیاں دے طور چھوڑ ویندن آتے اساں ہر شے کو روشن کتاب وچ لکھ رکھیا ہے